اصغر حسین شاہ صاحب پھر گڑ نعت رسول مقبول پیش کر رہے ہیں۔ راہ حق جو بھی اختیار کرے، راہ حق جو بھی اختیار کرے، دل و جان آپ پر نثار کرے، جس کو دعویٰ ہو رب کی الفت کا پہلے مصطفیٰ سے پیار کرے۔ آواز بلند درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ یا رسول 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 اللہ نہ خدا ہو نہ خدا سے جدا ہو ہم کیا جانیے آپ کیا ہو خدا خدا جانتا ہے آپ کیا ہو یا رسول اللہ وحدہ لا شریک دی حمد پہلے جس دے عمر دی سٹ تھڑک دی نہیں دسے پیت پروانیاں وچ سڑ لگیاں شمع نور پردیاں وچ لک دی نہیں جس اکھنو مال کا رکھ تیری اوپر لکھاں خزانیاں دے تھک دی نہیں تیرا کھاں تیرے کراں شکوے رضی فیر نکار دی رک دی نہیں بے مثل بے مثال مولا بندہ مک جاندہ صفت مک دے نہیں بندہ مک جاندہ صفت مک دے نہیں کبوتر مدنی دے کبوتر مدنی دے کبوتر مدنی دے
نور دیاں برساتاں اوتھے تاتے شب راتاں اوتھے نور دیاں برساتاں اوتھے پے پج دے وچ برسات پے پج دے وچ برسات کبوتر مدنی دے کبوتر مدنی دے کبوتر مدنی دے ملیا اے دربار نبی دا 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 کرتے رہن دیدار نبی دا میرج دے دن رات میرج دے دن رات کبوتر مدنی دے کبوتر مدنی دے کبوتر مدنی دے پڑھتے رہن صلوات کبوتر مدنی دے نہ کچھ کھاندے نہ کچھ پیندے نہ کچھ کھاندے نہ کچھ پیندے نہ کچھ کھاندے نہ کچھ پیندے نام نبی دا لے لے جیندے ہر دم رہندے پاک ہر دم رہندے پاک کبوتر مدنی دے کبوتر مدنی دے اس تھاں تے پاون چلیاں اس تھاں تے پاون چلیاں جتھے لائیاں سونے تلیاں اس تھاں تے پاون پاون چلیاں جتھے لائیاں سونے تلیاں اصغر قدماں دی چم دے خواب کبوتر مدنی دے کبوتر مدنی دے کبوتر مدنی دے اس مدنی عبد کی شان ذرہ میں صحرا توں ذرہ میں صحرا توں قطرہ میں دریا توں پشتی میں بالا توں ادنا میں آلہ توں حکیم میں نوری توں حادم میں آقا توں میرا دل بھی توں میرا دل بھی توں دلدار بھی توں میرا جسم بھی توں میری جان بھی توں میری آن بھی توں میری شان بھی توں میرا جسم بھی توں میری جان بھی توں میرا آن بھی توں میری شان بھی توں میرا ساز بھی توں تے گدا بھی توں میرا کھٹیا وٹیا بنجت بھار بھی توں میرا مطلب تے قرآن بھی توں کل نبیاں دا کل نبیاں دا کل نبیاں دا کل نبیاں دا سلطان بھی توں بس مکدی گل مکا دیواں میرا دین بھی توں میرا مان بھی توں میرا دین بھی توں میرا مان بھی توں ماشاءاللہ انتہائی